کریم اللہ بی بی پاک دے دکھاں دا واسطہ، بی بی پاک دے مصائب دا واسطہ، کریم اللہ اس رات دے اس پہر دا واسطہ جدا علی مسلماناں تو لکا لکا کے بطول دفن کیتی، کریم اللہ اس ویلے دا واسطہ جدا علی جیا امام قبران دے نشان مٹائندہ رہ گیا ہے، اس ویلے دا واسطہ جدا تابوت اٹھائے، کوئی قدمہ دی آواز مولا علی دے کنہ تے پئیے پچھ دن حسن بچڑا اے جنازے پچھے غیر کرونے، آواز آئیے بابا میری عزتاں علی بھیڑ زینب علی زہرا دا میت رکھے رو کے فرمائے دن میری دی علی دی غیرت گوارا نہیں کریں دی، گھر واپس والمج میادا مولا آئی تا ادرا دویلے کالا اندھیرے دیکھن والا کوئی نہیں دی دا بہراونا برداشت نہیں ہویا، اللہ جانے اس ویلے کی میں برداشت کیتا ہو سیا جدائی ہو زینب آئی شام دا بازارا کوئی پتھر مرے دہا کوئی قادیانہ مرے دہا جھاڑ ویدی آئی، اللہ جانے اس ویلے کی میں برداشت کیتا ہو سمے ہوئے شام دی جامعہ ہائے وہ مسجد وچا ہویا قیامت خیز اعلانے ہو جائیں اکبر پالیا ویچ برکیا دے اوندہ اپنا سارا اریانے، شامی حسس کیا دل جنے خوف تو شامی سمدے نام اوندی بھیڑ ساڑی مہمانے حکم پتھر مارو جندے چہرے دا ہائی واقف فقط قرآن